حسین جنت دا بادشاہ ہے، حسین آل رسول لکھ لے، دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ لے، حسین زینب دی اکھ دا تارا ہے، حسین بھائی حسن دا پیارا ہے، حسین حیدر دے دل دا ٹکڑا ہے، حسین زہرا دا پھول لکھ لے، زمین بدلے زمان بدلے ساکی بدلے میخان بدلے مگر نہ بدلے حسین حق تو وفا دا پڑھ کے اصول لکھ لے، حسین لڑدا شمر دے نالے، حسین دستا عمر دے نالے، حسین ظالم تو ڈر نہیں سکدا اے حق نو کر کے قبول لکھ لے، حسین عابد حسین ماجد حسین ساجد حسین عابد حسین حسین عابد حسین ماجد حسین عامل حسین کامل حسین جگرے بطول لکھ لے، حسین صابر حسین شاکر حسین کاری کربلا دا، حسین لئی تو نماز اندر نبی دے سجدے نو طول لکھ لے، اے گنتی شنتی دا رول چھڑ دے علی دا سارا گھرانہ پا کے، اے گنتی شنتی